ویاہی گئی تے رانجھے دا بھیس وٹا کے مگر جانا۔ بابا جی نے کیویں لکھیا، رانجھا بھیس وٹا کے جوگیاں دا، اٹھ ہیر دے شہر نوں دھاندا اے۔ بھکھا شیر جو دوڑدا ای مار اتے، تے جیویں چور ڈٹ تے آندا اے۔ تے سخن یار دے یار نوں چیتے آئے، کدی روندا تے کدی گاندا اے۔ او تتر بولدا شگن مناوندا اے، من شیرنی پیر مناوندا اے۔ تے نال چاہ دے جوگی سی سرکھ ٹریا، تے جیویں مینہ ہنیری دا آندا اے۔ او دیس کھیڑیاں دے رانجھا ای جا وڑیا، تے وارث شاہ یار بلاوندا اے۔ تے جدوں رنگ پور دی جوں جا وڑیا، بھیڈاں چارے یار وچ باہر دے جی۔ اوئے نیڑے آن کے جوگی نوں ویکھدا اے، تے جیویں نین ویکھے نین یار دے جی۔ تے جھٹ چور تے چغل دی جیبھ وانگوں، اوئے کجھے دیدڑے رہے نہ یار دے جی۔ چور یار تے ٹھگ نہ رہن کجھے، کتھوں چھپن آدمی کار دے جی۔ تے تسی کیہڑے دیس توں آ رہے، سخن دس کھاں کول نروار دے جی۔ ہمی گھگھ باشی چلے کمبھ میلے، ہمی پنچھی سمندروں پار دے جی۔ تے 12 برس بیٹھے، 12 برس پھردے، تے ملن والیاں دی کلاں تاردے جی۔ کوئی وارث شاہ میاں چارے جگ پاؤندے، ہمی قدرتاں کو دید ماردے جی۔ تے پالی آکھدا فقر نال جھوٹھ بولن، فقر سوئی جو جھوٹھ نوں ماردے جی۔ اوئے بنے فقر تے اتنا جھوٹھ بولے، جھوٹھ دھرم ایمان نوں ساڑدے جی۔ تے سچ اللہ دا نام تے فقر دوجا، ہور جھوٹھ پسار پساردے جی۔ اوئے فیر آکھدا ناتھ جی ویکھ تینوں، اسی چال تے ڈول چتاردے جی۔ تے سارے ملک تیں ودھ کچروٹ پالی، اوئے ٹردیاں پھردیاں بھیڈاں نوں چاردے جی۔ اوئے نو حصے کچروٹ وچ پالیاں دے، او 10واں حصہ ہے وچ سنسار دے جی۔ تے توں تاں چاک سیالاں دا نام دتو، چھڈ خچر بدل ہنجار دے جی۔ تے مہیں چوچکے دیاں جدوں چاردا سیں، او جٹی ماندا سیں وچ بار دے جی۔ تے تیرا میرا ہیر سیال تائیں، خبر آپسی وچ سنسار دے جی۔ او نس جائے توں مار سٹنی گے، کیہڑے سچ تے جھوٹھ نتاردے جی۔ تے دیس کھیڑیاں دے ذرا خبر ہووے، تے جا تخت ہلالے نوں ماردے جی۔ او نس جا کھیڑے متاں لال کرنی، او پیادے بنھ لے جان سرکار دے جی۔ تے میاں جا تیتھوں لیکھا منگنی گے، وچ روز حساب شمار دے جی۔ تے کوئی حامی نہ ہووسی مول تیرا، تے نفسو نفسی سب پکاردے جی۔ تے مار چور کر سٹن گے ہڈ گوڈے، ملک گورا عذاب قہار دے جی۔ اوئے آکھے لگ میرے مڑ جا ایتھوں، او کیہڑے گھوڑیاں تے چڑھ تاردے جی۔ تے جس وقت ہووے خبر کھیڑیاں نوں، اوسے وقت تیری جان ماردے جی۔ اوئے وارث شاہ جاں بور وچ ہڈ کڑکن، او گرزاں نال آسی گناہگار دے جی۔